محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ایک پھل سیندے گلزار دا خوشبو ورتیندا ہے لقب صدیق عتیق ازلاں تو سیندہ رفیق تک نظر ونج دربار دا ستا کول وکھیندا ایک پھل سیندے گلزار دا خوشبو ورتیندا گل بڑی کمال دیئے رلے روزے باہر آنا آسا کوثر تے مل بینا ہوسی کول محل دلدار دا دوری مول نہ سیندہ قیامت نو ابو بکر ہون گے اللہ کی کہیں گے نا عمل صدیق دے تولو در خلد فرید کھولو نا عمل صدیق دے تولو در خلد فرید کھولو ریا دین تو سب کچھ واردا اج قرض لہندا شان صدیق اکبر، شان صدیق اکبر، عظمت مصطفیٰ، شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب من النبیین والصدیق پہلا نمبر نبی دا دوجا نمبر قرآن چ پہلا نمبر نبی دا دوجا نمبر ایمان چ پہلا نمبر نبی دا دوجا نمبر اسلام چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اگے آنا بدر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا او چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تبوک چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اوے آقا دی زندگی چ نبی دے مصلی تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا منبر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قبر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حوض کوثر دے وی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تے جنت وی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا